چاند نظر آیا تو کیا ہوا؟ چن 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 سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. پہلی دفعہ پڑھ رہا ہوں، پورا ربیع الاول پڑھوں گا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. اج رحمت تیری مجھ ملائی تے مکے وچ چن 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 چڑھیا تے مکے وچ چن چڑھیا. تے مکے وچ چن چڑھیا. آپ نے ہاتھ کھڑا کر کے کہنا چن چڑھیا. تے مکے وچ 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 چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. او جن بت وچ کعبے دے موجود سن، جن بت وچ کعبے دے موجود سن، اج رب اگے سر مسجود ہے. اج رب اگے سر مسجود ہے. کل مطلب نے فرمائی تے مکے وچ چن چڑھیا. کل مطلب نے فرمائی تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے جڑا اس چن چڑھا تے خوشی ہاتھ چا کے مکے وچ چن چڑھیا. مکے وچ چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. تے شام دیاں ویکھیا دیواراں بندہ ہوے سرکی ول نہ بولے. میں بولدا سرکی کہنی میں تے شام دیاں ویکھیا دیواراں میں تے شام دیاں ویکھیا دیواراں نال شتراں دیا ویکھیا کٹاراں نال شتراں دیا ویکھیا کٹاراں اج لگے پئی چمک خدائی تے مکے وچ چن چڑھیا. اج لگے پئی چمک خدائی تے مکے وچ چن چڑھیا. چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. تے مکے وچ چن چڑھیا. رحمت تیری مجھ ملائی تے مکے وچ چن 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 چڑھیا. تے مکے وچ چن چڑھیا. چڑھیا چن چڑھیا. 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 چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا. سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا. تے مکے وچ چن چڑھیا. مفتی صاحب ذرا میرے کان تے ہاتھ پھیرو، میں تانوں شعر سناواں. اے بندے سبحان اللہ آکھن نہ آکھن لیکن سٹیج والے ضرور آکھن. مہربانی ہو سی. او سونا جم دے او سجدے کرے دس. ہائے ہائے اساں 50 سال دی تھی گئے ہیں. 50 سال دے ہلی تک سجدہ. ہلی تک سجدہ. اچھا سویرے تو گھن کے شام تک کتنے سجدے ہیں؟ سویرے دی نماز پڑھو کتنے سجدے تسا چھوڑے بیٹھے ہوئے. و ظہر دی نماز تسا نہیں پڑھی کتنے سجدے چھوڑ دیتے. عصر دی نماز رکعتاں نہیں سجدے. ول رات کو جس ویلے سمن پون ول سوچو صحیح کاکا آج ول کتنے سجدے رہ گئے. ایک شیطان نے ایک سجدہ چھوڑا تھا نا. شیطان نے ایک سجدہ چھوڑا. اللہ نے کہا نکل جا نکل جا. اور ہم روزانہ کتنے سجدے چھوڑتے ہیں پھر بھی مزے سے سو رہے ہوتے ہیں. دوستو نہیں آؤ جس نبی کا کلمہ پڑھتے ہو ربیع الاول کی آمد ہوئی تو کیا ہوا. وہ سونا جم دے او سجدے کر نسی. اب جو سجدے کرتے ہیں
وہ ہاتھ اٹھائیں اگلی بات پہ. سونا جم دیا سونا جم دیا سجدے کرے دسی نالے اپنے اللہ بنو ہی لے دسی نالے اپنے اللہ بنو ہی لے دسی. آیا امت دی منگتا رہائی تے مکے وچ چل چڑیا. آیا امت دی منگتا رہائی تے مکے وچ چل چڑیا. چل چڑیا تے مکے وچ چل چڑیا. چل چڑیا تے مکے وچ چل چڑیا. جناب سیدہ حلیمہ سعدیہ میرے آقا نوں مکے چ لے کے چل پیاں. بیبیاں آکھن لگیاں حلیمہ کیڑا لا لے کے آئی ہے کہ سواری دی ٹور بدل گئی ہے, سواری بدلا لئیے. کہ اماں حلیمہ کہہ دیا دسا حال کی میری رفتار دا, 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 دسا حال کی میری رفتار دا. ایک کمال سارا اس پہ سوار دا, ایک کمال سارا اس پہ سوار دا. مکے وچ چل چڑیا نہیں ہور کو سواری بدلائی. اے مکے وچ چل چڑیا ہاتھ اٹھا کے مکے وچ چل چڑیا تے مکے وچ چل چڑیا. چل چڑیا تے مکے وچ چل چڑیا. آؤ درے صحابہ پہ چلیں گے انشاءاللہ. ہمارے مفتی قاسم صاحب نے بھی ایک فرمائش مجھے کہی ہے, وہ 3 سال پہلے پڑھی تھی میں نے, اور ایک آج کل پڑھ رہا ہوں 2-3 مہینے سے. ہمارے بھائی نے بلکہ مجھے 500 روپیہ جیز کیش پہلے کروایا. ایسا میرے ساتھ پہلی دفعہ ہوا. یقین کریں جب سے میں نے نعت خوانی شروع کی ہے آج پہلی دفعہ ایسے ہوا کہ وہ بھائی نے کہا جی آپ نے اپنا جیز کیش چیک کیا ہے. میں نے کہا چیک کر دیکھا تو 500 روپیہ تھا. تو میں نے کہا خیر ہے, کہتا یہ کلام پڑھنا ہے. مولانا زاہد سے ماشاءاللہ نعرہ تکبیر, کھڑے ہو کے استقبال کریں شہزادہ اہل سنت.